السلام علیکم گرانو مینوالو، بازار اخیری ٹیم دے، خلق روان دی دا اخیری ویڈیو دا، او ٹیم چې کوم دے دو لس منٹ کم و بجی دی، نا یو کلپ دے تگرانو مینوالو کوما شو گرانو مینا والو، منگلا پکوڑی نہیں دیا گستی اوزا راسا بولے تھا ویڈیو لگاؤ کبھی بھائی ہوئی لوار کے ہاں کم نہیں کم نہیں ہاں دا وار رکا دا انیس ہزار دا کرا لما ہاں اور کا خط سی ہے دسی انیسا سال تو سپازات خیستہ ویڈیو کتا خیستہ ویڈیو کتا کنی غلی دیگی چھو